إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا فهما رب يسر ولا تعسر وتمم بالخير أما بعد فأعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثناء و بعد انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے
معزز سامعین و ناظرین، جڑا عنوان میرے ذمے لگایا گیا ہے وہ ہے زکوٰۃ دے احکام و مسائل۔ سب تو پہلی بات ہے کہ لفظ زکوٰۃ اس کا معنی ہے مال دا پاک ہونا اور مال دا بڑھنا۔ جس وقت آدمی صاحب نصاب ہوئے، سال گزر جاوے اور وہ انسان اپنے اس مال جو زکوٰۃ نو ادا کر دے، اللہ اس انسان دے مال نو پاک بھی کر دیندے نے اور اس دے مال دے اندر برکتاں بھی ڈال دیندے نے۔ میرے برادر، وقت دے اختصار دے پیش نظر میں ٹو دی پوائنٹ بات کرتا چلا جاواں گا تاکہ تھوڑے وقت دے اندر زیادہ گفتگو ہو سکے۔ سب تو پہلی بات ہے کہ جڑے بندے زکوٰۃ دیندے نے انہاں دے بارے اللہ نے اپنے قرآن اندر کی اعلان کیتا ہے۔ اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات، اللہ فرماندے نے اے دنیا کائنات دے اوتے زندگی بسر کرنے والوں، او لوگ جڑے ایمان لے کر کے آئے، وعملوا الصالحات تے نیک عمل کر دینے، وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ، نمازاں نو قائم کرنے والے نے تے زکوٰۃ نو ادا کرنے والے نے۔ اللہ مالک کائنات ان مومنین دے بارے اس بات دا اعلان کر رہے نے۔ اللہ فرماندے نے لَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ، اللہ مالک کائنات دے کول ان لوگاں دے اجر نے۔ اللہ مالک کائنات انہاں لوگاں نو اجر عظیم عطا فرمان گے۔ آؤ دوسری چیز اللہ مالک کائنات فرماندے نے وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ، اور کل قیامت دا دن ہوئے گا جدو نفسا نفسی دا عالم ہوئے گا، ہر انسان نو اپنی جان دی پئی ہوئے گی۔ اللہ مالک کائنات فرماندے نے وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ، انہاں نو کل قیامت دے دن کوئی خوف نہیں ہوئے گا، وَلَا هُمْ يَحْزَنُونَ، تے نہ ہی غم زدہ ہونے گے۔ اس دنیا دی زندگی دے اندر بھی اینا تے کوئی خوف نہیں ہوئے گا، نہ ہی غم زدہ ہونے گے۔ تے کل قیامت دا دن ہوئے گا، یہ زکوٰۃ ادا کرنے والے، ان نمازاں نو پڑھنے والے، اللہ مالک کائنات فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، نہ تے اینا تے کوئی خوف ہوئے گا نہ ہی غم زدہ ہونے گے۔ اور دوسرا مقام اللہ مالک کائنات فرماندے نے فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ، اگر یہ لوگ توبہ کر لون تے نمازاں نو قائم کرنے والے بن جاون، وَآتَوُا الزَّكَاةَ، تے زکاتاں نو ادا کرنے والے بن جان، اللہ فرماندے نے فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ، اے جڑے زکاتاں ادا کرنے والے نے، اے جڑے نمازاں پڑھنے والے نے، اللہ فرماندے نے اے تہاڈے دینی بھائی نے۔ اگر اے زکاتاں ادا نہیں کرنے والے، نمازاں نہیں پڑھنے والے، یہ تو ہاٹے دینی بھائی نہیں ہو سکتے۔ اللہ مالک کائنات نے اے زکوٰۃ دے نال تے اقامت صلاۃ دے نال اسلامی معاشرہ قائم ہو رہا وے۔ جڑے زکاتاں نو ادا کرنے والے نے، اے نمازاں نو پڑھنے والے نے، اللہ فرماندے نے فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ، یہ تہاڈے دینی بھائی نے، دینی بھائی۔ اور میرے برادر، یہ تے او لوگ نے جڑے زکاتاں نو ادا کرنے والے نے، جڑے زکات ادا کر دے ہی نہیں۔ اللہ مالک کائنات
انہاں لوگاں دے بارے اس بات دا اعلان کر دینے اللہ فرماندے نے والذین یکنزون الذھب والفضہ اللہ فرماندے نے او لوگ جڑے جناب آپ نے سونے تے چاندی نو خزانہ بنا بنا کر کے رکھن والے ولا ينفقونها فی سبیل اللہ تے انو اللہ دے راستے دے اندر خرچ نہیں کرنے والے جناب سونے تے چاندی دی زکات نہیں ادا کرنے والے اللہ فرماندے نے فبشرہم بعذاب علیم اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی جڑے سونے چاندی دی زکات نہیں ادا کرنے والے انہاں نوں تسی عذاب علیم دی خوشخبری سنا دیو اور میرے برادر ایک وہ عذاب جنوں تو تے میں کہنے ایک وہ عذاب جنوں اللہ مالک کائنات کہہ رہے ایک وہ عذاب جنوں اللہ مالک کائنات کہہ رہے کہ بڑا ہی دردناک عذاب ہے اور میرے برادر جڑے جناب زکات نہیں ادا کرنے والے اللہ فرماتے ہیں فبشرہم بعذاب علیم کہ اینا لوگانو عذاب علیم دی خوشخبری سنا دیتی جاوے اگی اللہ مالک کائنات فرماندے نے یوم یحما علیہا فی نار جہنم اے سونے دے چاندی نو اللہ مالک کائنات فرماندے نے اے کال جہنم دی آگ دی اندر تپایا جاوے گا فتقوا بہا جباہہم تے اس نال کی کیتا جاوے گا اللہ مالک کائنات فرماندے نے انہاں دیاں پیشانیاں نو داغیا جاوے گا وجنوبہم انہاں دے پہلواں نو داغیا جاوے گا وظہورہم کہ انہاں دیاں پشتاں نو داغیا جاوے گا ھذا ما کنزتم لانفسکم اللہ مالک کائنات کل قیامت دا دن ہوے گا تے فرمانے گے اور لوگو اے او خزانہ جنہوں تسی سنبھال کر کے رکھن والے سی اور میرے برادر اے جڑے زکات ادا نہیں کرتے انہاں دے بارے آقا کائنات کی فرماندے نے پیارے پیغمبر فرماندے نے روایت صحیح البخاری اندر موجود ہے آقا فرماندے نے من آتاہ اللہ مالا فلم یؤدی زکاتہ اے جس بندے نو اللہ مالک کائنات مال و متاع عطا کر دینے پھر وہ بندہ اپنے اس اللہ دے دیتے ہوئے مال دے وچوں زکات نو ادا نہیں کرتا آقا کائنات فرماندے نے مسل لہو یوم القیامت اے جناب اس سامان نو اے جناب سونا تے چاندی اے روپیہ پیسہ اے درہم دینار کل قیامت دا دن ہوے گا اللہ مالک کائنات فرماندے نے مسل لہو یوم القیامت سجان اکرہ لہو زبیبتان اے کل قیامت دا دن ہوے گا اس سے جناب اس سونے تے زیورات نو اے جناب اس نو سپ دی شکل دے دیتی جاوے گی اور سپ بھی کیڑا آقا کائنات فرماندے نے گنجا سپ ہوئے گا اے سارے سپاں تو جناب زہریلا ترین سپ وے اور آقا کائنات فرماندے نے لہو زبیبتان تے اس سپ دے جناب اے دو نشان بنے ہوئے ہونے گے اے پیشانی تے دو نشان بنے ہوئے ہونے گے اے سپ تو زہریلے ترین سپ دی نشانی ہے ایک دوسری روایت دے اندر آندا وے آقا کائنات فرماندے نے اے جیڑا سپ جس دے جناب کے دو نشان بنے ہوئے ہون اگر اس سپ نو حمل والی حامل عورت دیکھے اینا ایک خوفناک سپ ہوندا وے یہ جناب حاملہ عورت سپ نو دیکھے تے اس دا حمل ساکت ہو جاوے اللہ اکبر اللہ اور میرے برادر
اے کل قیامت دا دن ہوئے گا، اس انسان دا اے ساز و سامان کل قیامت دے دن اے جناب اس گنج سپ دی شکل دی اندر آ گیا وے۔ آقا کائنات فرماندے نے یطوقہ یوم القیامت، اللہ مالک کائنات کل قیامت دا دن ہوئے گا، اس سپ نو اے جناب اس انسان دے گلے دے اندر توق پہنا دین گے، یاخذ بلہمزتیہ، تے سپ پھر اس دے اے دونوں جبڑیاں نو پکڑ لوے گا، پھر کی کہے گا ثم یقول، اے جڑا سونے تے چاندی نو اے دنیا دی اتے سنبھال سنبھال کر کے رکھدا رہیا وے، اس دی زکات نہیں ادا کردا رہیا وے، آقا کائنات فرماندے نے کل قیامت دا دن ہوے گا، اے سپ دی شکل بن کر کے اس دے گلے دی اندر توق بن جاوے گا، اور جناب اپنے منہ دے نال اس دے تو نہ جبڑیاں نو پڑھ کر کے کہے گا انا مالکا انا کنزکا، اور مال نو سنبھال سنبھال کر کے رکھنے والے آج اے تیرا مال وے، اب میں تیرا مال وا، میں تیرا خزانہ وا، اور جنوں تو دنیا تے بڑا سنبھال سنبھال کر کے رکھدا رہیا وے، اور جس نو تو 1 روپیہ بھی زکات دینا جائز نہیں سمجھدا سے، اور جس نو تو اپنی حقیقی کامیابی سمجھدا سے کہ میرے کول روپیہ پیسہ بینک بیلنس بن جاوے، اور میرے برادر کل قیامت دا دن ہوئے گا، ایک معلومات اس انسان دے سامنے اس سپ دی شکل بن کر کے آ جاوے گا، اللہ اکبر اللہ۔ اور زکات دے بارے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جس وقت آقا کائنات فوت ہو جاندے نے، روایت بخاری مسلم دے اندر موجود ہے، آقا کائنات دے فوت ہو جان تو بعد ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جڑے بندے آقا کائنات دے زمانے دے اندر زکات نو ادا کرنے والے نے، ہن میں ابو بکر دے دور خلافت دے اندر اگر اے انسان زکات ادا نہیں کرتے، جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے واللہ لو منعونی اقالا، اللہ دی قسمیں اے لوگ اگر ایک رسی بھی روک لبن، جس رسی نو آقا کائنات دے زمانے دے اندر اے بطور زکات دے ادا کر دے رہنے، اللہ دی قسمیں میں انہاں دے خلاف اعلان جہاد کرانگا۔ ہین مسلمان نے، ہین نمازاں پڑھنے والے نے، جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نو کہندے نے اے ابو بکر جی آقا کائنات نے تے فرمایا وے اینا جناب غیر مسلمان دے خلاف جہاد کی تداوے حتیٰ کہ کلمے نو پڑھ لین، آقا کائنات نے تے اے نامباز سے اے بیان کیتا وے، جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اس بات تے تکرار کر دے رہنے، اور جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تے اس معاملے تے اصرار کرن دی وجہ تو اللہ مال کے کائنات میں ابو بکر دے سینے نو کھول دی، میں عمر دے سینے نو کھول دیتا وے، اور میرے برادر زکات دا مسئلہ اس مسئلہ وے کہ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے ہیں اے جڑے بندے آقا کائنات دے زمانے اندر اے مجھا گانا روک لیں، نہیں بلکہ پیارے پیغمبر دے زمانے اندر اینا دی زکات ایک رسی بن دیئے، اگر اس رسی نو بھی روک لبن گے میں اس دے خلاف ہی اعلان جہاد کرانگا۔ اللہ اکبر اللہ۔ اور میرے برادر ہم زکات کنہ چیزوں چو آئے گی؟ سب تو پہلی چیز سونا، اگر کسی انسان دے کول 7.5 تولے سونا ہو جائے اور اس دے 1 سال بیت جائے اور انسان اس سونے دے وچوں 40% حساب نال زکات ادا کرے گا، اسی طرح اگر کسی انسان کو چاندی 52 تولے پئی ہوئیے اور اس چاندی دے 1 سال گزر جاندہ بے اور انسان بھی اس چاندی تو 40% حساب نال زکات ادا کرے گا، اور اسی طرح اگر ایک انسان دے کو نقدی پئی ہوئیے خود جیب اندر گھر رہی یا بینک دے اندر پئی ہوئی ہے یا اپنے اکاؤنٹ دے اندر رکھی ہوئی ہے، اور وہ نقدی جناب چاندی دی قیمت دے مطابق پہنچ جاندی ہے، اس ٹائم 1 تولہ چاندی دی قیمت 902 روپیہ پاکستان دے اندر ہے، اور
اے نقدی اس انسان دے کول 52 تولے دے حساب دے نال 1 سال پئی رہے اور اس انسان تے 40% دے حساب نال زکات دینا لازم بن جاندی ہے۔ اگر ایک انسان خود مقروض ہے اور اس انسان دے کول مال بھی صاحب نصاب ہے، اور انسان پہلے اپنا قرض ادا کرے، قرض ادا کرن تو بعد اگر اس انسان دے کول اتنی رقم بچ جاتی ہے کہ وہ انسان پھر صاحب نصاب بن جاتا ہے، پھر وہ انسان اپنے اس بچی ہوئی چیز وچوں زکات نو ادا کرے گا۔ میرے برادر اسی طرح دوسری چیز تجارتی سامان، کہ اگر انسان نے کوئی چیز خریدی ہے تجارت کے نقطہ نظر نال خریدی ہے، کوئی چیز خریدا نیت ہے کہ اس کو میں تجارت کے اندر اس کی تجارت کراں گا، خواہ پلاٹ خرید رہا ہے، خواہ دکان خرید رہا ہے، کوئی چیز خرید رہا ہے، خاص انسان نے دکان پائی ہوئی ہے اور دکان کے اندر جڑا ساز و سامان رکھیا ہوا ہے، اس انسان دے اگر وہ ساز و سامان 1 سال گزر جاوے اور وہ ساز و سامان دا تخمینہ لگایا جائے گا، اگر وہ صاحب نصاب ہو جاتا ہے تو اس انسان تے بھی زکات دینا لازم ہو جاتی ہے۔ اور دکان دے اندر جو چیز پئی ہوئی ہے اس دی موجودہ مارکیٹ دے اندر جو ریٹ ہوئے گا اس ریٹ کے مطابق اس جناب اس پئیاں ہوئی چیزوں کا تخمینہ لگا کر کے انسان اپنی زکات نو ادا کرے گا۔ اور اسی طرح مویشی، اگر انسان دے کول مویشی نے اس دے اندر بھی زکات لازم ہوئے گی۔ مویشی اگر انسان دے کول کم از کم 5 اٹھ نے پھر زکات لازم ہوئے گی۔ اگر انسان دے کول مجھا گاواں کم از کم 3 نے پھر زکات لازم ہوئے گی۔ اگر بکریاں کم از کم 4 نے پھر زکات لازم ہوئے گی۔ اور انہاں مویشیاں دے بارے زکات دے لازم ہون واسطے 4 شرطاں نے۔ سب تو پہلی شرط یہ کہ انہاں تے سال گزر جاوے، دوسری شرط یہ کہ وہ صاحب نصاب بھی ہوئے، اور تیسری شرط یہ کہ اے جناب جڑیاں مجھاں گواں بکریاں رکھیاں ہوئی اس نے اے سال تو زیادہ حصہ چاردیاں رہیاں ہون، مالک نو جناب اے چارہ خرید کر کے نہ ڈالنا ہوئے۔ اگر چارہ خرید کر کے ڈال رہے ہیں پھر اس تے زکات لازم نہیں ہوئے گی۔ اور اسی طرح انہاں مویشیاں تے جڑی چوتھی شرط ہے وہ یہ کہ یہ جناب کھیتی باڑی واسطے بار برداری واسطے نہ رکھیاں ہوئیاں ہون، اگر بار برداری واسطے رکھیاں ہوئیاں ہون انہاں تے زکات لازم نہیں ہوئے گی۔ اور اسی طرح اگے نمبر 4 زرعی پیداوار جڑا انسان ہے کاشت کردا ہے، اس کے اندر حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے، روایت بخاری مسلم کے اندر موجود ہے، لیس فیما دون 5 اوسق صدقۃ، کہ آقا کائنات فرماندے نے جناب 5 وسقہ تو کم چیز سے عشر لازم نہیں ہوئے گا۔ اگر انسان دی اینی فصل ہو جاتی ہے وہ 5 وسق بن جاندے نے، اور بعض علماء نے 5 وسق دی مقدار جناب 630 کلو اور بعض نے 653 کلو اس کی مقدار میں بیان کیتا ہے کہ اگر انسان دے کول جناب اینا جناب اناج حاصل ہو جاتا ہے اس انسان تے عشر دینا لازم ہو جاتا ہے۔ اور وہ عشر اس سے سال نہ گزرنا ہے لازم نہیں، بلکہ اللہ پاک فرماندے نے وَآتُوا حَقَّهُ يَوْمَ حَصَادِهِ کہ جس دن تسی اس نو کٹ کے لے آندے جے اس دن اس دا عشر ادا کرو۔ اور اسی طرح جناب سبزیاں نے آقا کائنات فرماندے نے لیس فی الخضروات صدقۃ، اے سبزیاں دی اندر کوئی صدقہ نہیں۔ جناب اگر یہ سبزیاں ایک انسان اتنی زیادہ پیداوار سبزیاں دی کرتا ہے کہ وہ انسان وہ سبزیاں نو بیچتا ہے، بیچن تو بعد اس انسان دے کول جڑی سبزیاں دی رقم ہے 1 سال تک پئی رہتی ہے اور یہ صاحب نصاب دی حیثیت دی اندر رقم گزرتی ہے تو پھر اس انسان تے بھی زکات دینا لازم ہو جائے گی۔ جبکہ سبزیاں تے زکات نہیں، یہ تجارت تے زکات لاگو ہو رہی ہے۔ اور اسی طرح اللہ مالک کائنات نے اے جناب ہن صدقہ دینا کن ہوئے، اے زکات دینی کنہ ہوئے، اس بارے بھی اللہ مالک کائنات فرماندے نے انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم۔ اللہ مالک کائنات فرماتے ہیں اے جڑے صدقات نے، اے زکات تو بھی صدقہ کیا جائے قرآن پاک اندر، اس واسطے تھے
زکات واسطے لفظ صدقہ استعمال کیتا گیا انما الصدقات للفقراء والمساکین اللہ مالک کائنات فرماندے نے اجرے صدقات نے اے زکات وے اے نمبر ایک اللہ مالک کائنات نے مسکیناں دے واسطے جائز قرار دیتی ہے اور نمبر دو اللہ فرماندے نے اے فقراء دے واسطے اور نمبر تین والعاملین علیہا جڑے اس زکات نو اکٹھی کرن تے کام کر رہے نے اللہ مالک کائنات نے انہاں دے واسطے زکات نو جائز قرار دیتا وے اور نمبر 4 اللہ مالک کائنات فرماندے نے والمؤلفۃ قلوبہم اے جڑے تالیف قلبی دا کام کر رہے نے مطلب تالیف قلبی ایک بندہ ہے غیر مسلم وے اس دے بارے یقین ہے کہ بندہ مسلمان ہو جاوے گا اس دی جناب زکات نال مدد کیتی جاوے اور نمبر 5 اللہ مالک کائنات فرماندے نے وَفِرْ رِقَابِ اجے جناب گردن آزاد کرنے والے نے مطلب غلام آزاد کرنے والے نے اے غلام نو آزاد کرن دے اندر اے زکات نو ادا کیتا جا سکدا وے اور نمبر 6 اللہ مالک کائنات فرماندے نے وَالْغَارِمِينَ اے جناب چٹی تے مقروض والے انسان اے جناب جڑا بندہ مقروض ہو جاتا اس نو بھی زکات دینی جائز وے اس دی علماء نے 3 صورتاں بیان کیتیاں نے اور نمبر 7 اللہ مالک کائنات فرماندے نے وفی سبیل اللہ اجر ابن سبیل نے اے جناب تیرے سبیل اللہ دے اندر نے اللہ دے رستے دے اندر جہاد کرنے والے اے جناب مدارس جڑے نے اے بھی ابن سبیل دے اندر اے بھی جناب اے فی سبیل اللہ دے اندر آندے نے اور نمبر 8 اللہ مالک کائنات فرماندے نے وابن سبیل اجڑے مسافر حضرات نے انسان ہے تے بڑا جناب بڑا کبھی آدمی وے بڑا مالدار آدمی وے لیکن سفر تے نکلے آوے حالت اس طرح دی بن جاندی وے اس انسان دے کول پیچھے رقم منگوان واسطے کوئی ذریعہ بھی کوئی نہیں اور خود بھی ایک کنگال ہو گیا وے پھر اے ہے اگرچہ امیر آدمی وے لیکن ہن شریعت نے اس معذور جان دے ہویا اس واسطے زکات نو جائز قرار دیتا وے اور میرے برادر آقا کائنات فرماندے نے پیارے پیغمبر روایت جامع و ترمذی اندر موجود ہے اے جناب مسکین فقراء واسطے زکاتاں نو پہلے اپنے علاقے دے اندر زکات دینی چاہیے پھر اس تو بعد دوسرے علاقے دے اندر اگر پتہ چلتا ہے کہ انسان نو میرے علاقے دے اندر کوئی محتاج نہیں کوئی ضرورت مند نہیں کوئی اے جناب زکات دا حقدار نہیں پھر انسان اپنی زکات کو باہر بھیج سکتا ہے سب تو پہلے اپنے قریبیاں نو دیکھے آقا کائنات فرماندے نے روایت جامع و ترمذی اندر موجود ہے الصدقۃ علی المسکین صدقۃ آقا کائنات فرماندے نے اے مسکین نو جناب زکات دینی اے مسکین نو صدقہ دینا اے صرف صدقہ شمار ہوے گا آقا کائنات فرماندے نے واہی علی الرحم جڑا بندہ اپنے قریب رشتہ دار نو دے رہے آوے اپنے بھائی نو دے رہے آوے اپنے جناب اے بہن نو دے رہے آوے اپنے چچا نو دے رہے آوے اپنے بھتیجے نو دے رہے آوے اپنے بھانجے نو دے رہے آوے اپنے ماموں نو دے رہے آوے آقا کائنات فرماندے نے وعلی الرحم سنتان جڑا بندہ اپنے کسی قریب رشتہ دار نو دیندا وے اے دو چیزاں شمار ہون گیاں اس انسان نو 2 اجر ملے گا نمبر 1 کہ اس انسان نو صدقے دا اجر مل رہا ہے اور نمبر 2 آقا کائنات فرماندے نے اس انسان نے صلہ رحمی کیتی ہے نمبر 2 اللہ مالک کائنات اس انسان نو صلہ رحمی دا بھی اجر عطا فرمان گے اس واسطے سانو یہ چاہیے کہ پہلے اپنے جناب علاقے دی اندر اپنے محلے اندر دیکھیے کہ ساڈے کیڑے کیڑے بھائی نے جڑے جناب مستحق نے اس زکات دے پہلے انہاں نو اس زکات دا حقدار ٹھہرائیے پہلے انہاں نو اپنی زکات ادا کریے اور پھر اس تو بعد دیگر جگہ تے ادا کریے جناب مدارس دے اندر بھی زکات دینی چاہیے اور اسی طرح جڑے مجاہدین نے انہاں نو بھی زکات دینی چاہیے لیکن سب تو زیادہ حقدار جڑے نے
وہ فقراء تے مساکین نے اور انہاں دے وچوں جڑے اپنے محلے علاقے دے نے انہاں نو دیکھیا جاوے، پہلے انہاں نو زکات دیتی جاوے، اس تو بعد باہر دے اندر زکات نو بھیجیا جاوے۔ اللہ دے کے دعا ہے کہ اللہ پاک جو کچھ سنیا سنایا اس دے صحیح معنی اندر عمل پیرا ہون دی توفیق بخشے۔ وما علیہ الا البلاغ المبین۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فإخوانكم في الدين ونفصل الآيات لقوم يعلمون۔ جناب فقراء تے مساکین، فقیر اس انسان نو کہندے نے کہ جس دے کول کچھ نہ ہوئے، مطلب اپنے گزرانے زندگی دے واسطے کوئی ذریعہ معاش نہ ہوئے، کمان دا ذریعہ نہ ہوئے، اس نے فقیر کیا جاتا ہے۔ اور مسکین اس انسان نو کہندے نے کہ جس دی کول ذریعہ معاش سے ہوئے لیکن وہ اتنا نہ ہوئے کہ جناب اپنا گزارا اچھی طرح کر سکتا ہوئے، ایک ٹائم دی مل گئی دوسرے ٹائم دا پتہ نہیں ملے یا نہ ملے، مطلب بڑی مشکل دے نال بڑی تنگی دے نال قرضہ لے کے اپنا گزارا کر رہے ہیں، اس نو مسکین کہا جاتا ہے۔ باقی میں مسائل تے بہت زیادہ سوچ کر کے ایسے اپنے ذہن اندر، لیکن وقت نے اجازت نہ دیتی، اس واسطے میں اپنی بات نو انہاں کلمات تے ختم کرنا۔ وما علیہ الا البلاغ المبین۔